اوہ جناب مٹھا مٹھا نا پہاڑی سلسلہ سٹارٹ ہو گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تو جی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ We are back to an another vlog. کی حال آ دوستو، ٹھیک ٹھاک ہو؟ امید کردے ہاں کہ سارے اللہ دے فضل نال بالکل ٹھیک ٹھاک ہون گے۔ لو جناب، صبح دے وج گئے نیں 4 اور تہاڈے بھائی جناب والا سفر ہو گیا اے سٹارٹ۔ پہلے نمبر تے جناب والا سب توں پہلاں جانا اے جہلم اور میں اپنے گھر ہن نکل آیا، سمبڑیال موڑ توں اگلی طرف کھڑا واں۔ تے جیہڑا میرا پہلا سٹاپ ہوئے گا نا، اوہ ہوئے گا الغنی پٹرول پمپ کھاریاں۔ اوتھے نماز فجر وی ادا کراں گے اور چائے پیاں گے۔ بائیک اپنی بالکل ریڈی اے اور بائیک تے نا دو قسم نے میں جناب لائٹاں لوا دتے تاکہ نھیرے دا سفر، تاکہ پریشانی نہ کوئی سفر وچ ہوئے، وائٹ، یلو۔ تے انشاءاللہ العزیز سفر دے دوران جو وی معاملات ہوئے، انشاءاللہ ضرور تہاڈے نال شیئر کیتے جان گے۔ فی الحال جناب والا سمبڑیال توں نکلنے آں اور سفر دی دعا پڑھنے آں۔ اور تسی سارے ساڈے واسطے دعا گو رہنا، اللہ پاک دی ذات سانوں خیر و عافیت نال اپنی منزل تے لے کے جائے اور خیر و عافیت نال واپسی لے کے آئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان الذی سخر لنا ھذا وما کنا لہ مقرنین وانا الی ربنا لمنقلبون۔ لو جی، بائیک جناب کرنی اے سٹارٹ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جناب، الحمدللہ فائنلی وزیر آباد شہر جناب پج گئے آں۔ ایہہ you turn جناب والا سامنے نظر آ رہیا، you turn لے کے فیر انشاءاللہ جانا گجرات سائیڈ تے۔ تے رستے چ بالکل رش نہیں سی ملیا۔ وزیر آباد شہر پجے آں تے کافی ساریاں دکاناں کھلیاں ہوئیاں نیں۔ روڈ نوں فالو کردیاں ہویاں، ایس سائیڈ میں جا سکنا، لیکن روٹ نوں فالو کردیاں ہویاں you turn جیہڑا نا، اوہ ضرور لینا چاہیدا۔ کافی ساریاں دکاناں جناب، بہت زیادہ دکاناں کھلیاں ہوئیاں نیں۔ گجرات جناب ٹول پلازے تے پج گئے آں۔ ایتھے بہت زیادہ جناب لمیاں قطاراں، رش لگا ہویا اے، پتہ نہیں کیہڑی وجہ توں کر کے۔ تے موٹر سائیکل جناب لنگھن واسطے رستہ تھوڑا بہتا ہے۔ شاید اگے کوئی کنسٹرکشن دا کم شروع اے یا ٹول پلازہ بند اے، ایہہ تے ہن ویکھ کے پتہ لگنا۔ ڈرائیور حضرات جناب رستے چ ستے ہوئے نیں۔ لو جی، سارے ڈرائیور جیہڑے وچارے رستے چ ستے نیں۔ لبھ جائے سائیڈ۔ جگہ لبھ گئی اے، نکلن لگے آں۔ واللہ اعلم کیہڑی وجہ توں کر کے ٹریفک سارے جام اے، لیکن بہت زیادہ ٹریفک جام اے۔ ٹول پلازے دے پرلی سائیڈ تے وی اور ٹول پلازے دے اُرلی سائیڈ تے وی ٹریفک بہت زیادہ جام اے۔ اوہ بائیک والے بھائی وی ایہناں نے واپس ہی آ گئے نیں۔ ایہدا کوئی متبادل روڈ لبھنا پینا اے۔ مین روڈ جناب کسے وجہ توں کر کے نا بند اے، بہت زیادہ ٹریفک جیہڑی اے نا رستے چ بالکل جام ہوئی اے۔ ٹول پلازے دے اُرلی سائیڈ تے وی اور ٹول پلازے دے پرلی سائیڈ تے وی اور پل کراس کر کے پل توں پچھلی سائیڈ تے وی۔ لیکن ایہہ کہ متبادل رستہ جیہڑا نا اوہ دیہاتی ایریا چ گزریا، ایہہ جا کے فیر مین تے چڑھ جائے گا۔ اور اک رکشے والے بھائی سن، اوہناں نے کہیا سانوں فالو کر کے ساڈے پچھے پچھے آیو، انشاءاللہ تہانوں جیہڑا مین جی ٹی روڈ تے فیر چاڑھ دیاں گے۔ بہت زیادہ ٹریفک جناب والا جام اے۔ اگے ٹرک الٹیا اے۔ اگے ٹرک الٹیا۔ لو جناب، بھائی ہوری کہہ رہے کہ فیر ٹرک الٹیا، روڈ ایدھر وی بلاک اے۔ نکل جائے گی گڈی۔ لو جناب، الحمدللہ رستہ جیہڑا نا اوہ مل گیا۔ تے ٹرک جیہڑا سی اوہ الٹیا تے ہے سی، لیکن اوہ بڑی اوہنے اک ہمتانہ، مردانہ جرأت وکھائی اے۔ ٹرک بالکل الٹیا ہویا سی۔ میں ویڈیو کیچ نہیں کر سکیا، رش بہت زیادہ سی، لیکن ایہہ کہ اوہنے اوکھے سوکھے ہو کے وچارے نے کڈھ ہی لیا۔ تے ایس ٹائم اسیں فیر لک روڈ تے رواں دواں آں۔ اگلا میں انشاءاللہ 2-3 منٹ توں بعد جی ٹی روڈ تے چڑھن والے آں۔ لو جناب، الحمدللہ کافی مشقت توں بعد مین جی ٹی روڈ تے چڑھ آئے آں۔ ایتھوں جناب والا تسیں راولپنڈی، اسلام آباد، جہلم، روات اور سوات کلام ایریا، ہر سائیڈ تے تسیں جا سکدے او۔ پچھے ٹریفک بہت زیادہ جام سی۔ ایس سائیڈ تے جناب ٹریفک بہت زیادہ جام اے، لمیاں لمیاں قطاراں لگیاں، پتہ نہیں کیہڑی وجہ توں کر کے ٹریفک بہت زیادہ جام اے۔ لیکن ایہہ کہ موٹر سائیکل لنگھن واسطے سجی کھبی مار کے اسیں نکل آئے آں۔ ایہہ سامنے جناب بورڈ لگا ہویا اے راولپنڈی دا، منڈی بہاؤالدین، گجرات 10 کلومیٹر۔ انشاءاللہ گجرات پجنے آں تے کوشش کراں گے فجر دی نماز فیر گجرات چ پڑھ لواں گے، کیونکہ ادھا پونا گھنٹہ ٹریفک وچ ضائع ہو گیا۔ لو جناب، فائنلی ایہہ آ گیا جے الغنی پٹرول پمپ۔ ایتھے نماز وی ادا کرنے آں اور چاہ وغیرہ وی پینے آں۔ ایہہ نال پاکستان سٹیٹ آئل وی اے، پورے پاکستان چ ایتھوں آئل وی سپلائی ہوندا اے اور بہت بڑا پمپ اے۔ اکثر گڈیاں والے جیہڑے پنڈی ایریے جان والے نیں، ایتھوں آن کے تیل پواندے نیں، مزدیاں والے، ٹرکاں والے، موٹر سائیکلاں والے۔ اسیں وی نماز ایتھے ادا کرنے آں اور نال چاہ وی پینے آں۔ دوناں سائیڈاں تے ایدھر وی الغنی پٹرول پمپ اے اور ایہہ بیک سائیڈ تے وی جناب سامنے ایدھر وی الغنی پٹرول پمپ اے۔ ایہہ جناب مسجد اے، پہلے نمبر تے نماز ادا کرنے آں۔ تو جناب الحمدللہ نماز فجر ادا کر لئی اے۔ ہن اک کپ چاہ پینے آں اور بسکٹ پیکٹ کھانے آں تے فیر انشاءاللہ اپنا اگلا سفر جیہڑا نا کنٹینیو کرنے آں۔ ایہہ جناب الغنی پٹرول پمپ جے۔ ایس ٹائم ایتھے رش بہت زیادہ گھٹ اے، لیکن عام روٹین وچ تسیں آؤ ڈے which تے گڈی تے گڈی وجی ہوندی اے۔ اوہناں نے اک اچھی ساری جیہڑی اے کافی تے چاہ دا کپ اوہ پینے آں۔ ہاں، شوگر پا نا یار۔ لو جناب، اپنی چاہ لگی جے تیار ہون۔ شوگر تھوڑی پائیں۔ تھوڑی؟ ہاں، تھوڑی۔ ایہہ الغنی پٹرول پمپ جیہڑی شاپ اے، بہت زیادہ وڈی۔ جیہڑے میرے دوست بھائی راولپنڈی، اسلام آباد، جہلم سائیڈ تے جان والے نیں، اوہ الغنی پٹرول پمپ دی چاہ ضرور ٹیسٹ کریو، بہت زیادہ مزیدار ہوندی اے۔ اپنی چاہ جناب بن کے آ گئی اے، 2 منٹ چ چاہ بن کے تیار ہو گئی۔ بسکٹ جناب کول لینے آں ہن ایتھوں چنگا جیہا کوئی ٹک۔ ایہہ جی لوہ والیاں دا۔ لیمن میں بسکٹ کھانا بڑے شوق نال، لیکن لیمن مل نہیں رہے۔ استاد، لیمن نہیں ہے؟ لیمن مل گیا جناب، لیمن۔ ایہہ کر دے، کنے پیسے ہو گئے؟ 180 روپے۔ 180 روپے۔ لو جناب، اپنی چاہ وی آ گئی اے، بسکٹ وی آ گیا۔ ہن جناب چاہ اور بسکٹ کھان توں بعد انشاءاللہ اپنا اگلا سفر جناب دوبارہ کنٹینیو کرنے آں۔ ایہہ اپنی بائیک کھڑی اے۔ ہن سائیڈ تے کتے بہہ کے نا، اوہ ٹیبل نظر آ رہیا، ٹیبل تے بہہ کے جناب چاہ اور بسکٹ نوں پہلے کھا لینے آں تے چاہ پی لینے آں۔ چلو جی، الحمدللہ اپنا اگلا سفر جناب والا شروع کرنے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان الذی سخر لنا ھذا وما کنا لہ مقرنین وانا الی ربنا لمنقلبون۔ تو جناب، مٹھا مٹھا نا پہاڑی سلسلہ سٹارٹ ہو گیا۔ ایس ٹائم جنگلی ایریا چ گزر رہے آں اور سامنے جناب پہاڑیاں دا سلسلہ وی ہے نا، اوہ سٹارٹ ہو گیا۔ جہلم ٹول پلازے تے پہنچ گئے آں۔ الحمدللہ جی، اپنا اک مشن کمپلیٹ ہو گیا۔ سمال سٹیٹ انڈسٹری جہلم وچ داخل ہو گئے آں۔ ایتھے ساڈے مسیراں دی فیکٹری ہے ماشاءاللہ۔ تے ہن ملنے گلنے آں، ناشتہ کرنے آں، انشاءاللہ فیر اپنا اگلا سفر کنٹینیو کراں گے۔ ایہہ سارا فیکٹری ایریا جناب، ایدھر وی سارا فیکٹری ایریا۔ الحمدللہ جی، اللہ پاک دے فضل، شکر اور رحمت نال، خیر و عافیت دے نال جناب والا پہنچ آئے آں سمال اسٹیٹ انڈسٹری جہلم وچ۔ تو جناب والا الحمدللہ جہلم والی فیکٹری جناب پہنچ گئے آں، ناشتہ نوشتہ کر لیا، چائے شائے پی لئی اے تے ہن لگے آں جناب والا اپنا اگلا سفر شروع کرن۔ فی الحال اج دا ولاگ کرنے آں ختم۔ اپنے میزبان بندہ ناچیز اشفاق احمد نوں دیو اجازت۔ اپنا بہت سارا خیال رکھنا، دعاواں یاد رکھنا۔ فی امان اللہ۔ اوکے، اللہ حافظ۔